اور ارمانے دے وچ جیویں اس ارمان چ اس دکھ دے وچ جیویں ہوندے کہ او چلا گئے جے ولا ولنا نہیں وقت ملاقاتاں قیامت والی نہار تھی ونے بعض وہ دکھ ہوندن وہ وسر ویندن لیکن بعض دکھ ایہو جے ہوندن کہ وہ وسردے نہیں اللہ کے دعا ہے کہ اللہ پاک صبر اور صبر دے اتے اپنے عنایت و لطف و کرم دے نال انہیں کو استقامت اور اس صدمے کو برداشت کرن دی توفیق نصیب عطا فرمائے آمین آمین حضرات محترم اللہ رب العزت نے قرآن فرمائے کہ ہر ذی روح چیز تے موت دا ذائقہ چکھنا ہے چاہے کوئی چھوٹا ہے چاہے کوئی بڑا ہے وہ اس دنیا تو ایک نمہار ونجنے لیکن جائیں زندگی اللہ اور صلی اللہ دے رسول دے فرمان دے مطابق شریعت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے مطابق گزاری ہو سی تھال دے سیانے لوگوں بیٹ دے سیانے لوگوں ان دے واسطے زندگی ایک حسین اور آون والا وقت قبر اتنا اچھا کو اتھا منظر بھی مل سی اور قبر چ سکون بھی مل سی شرط ہے اگر زندگی اللہ تے اللہ دے رسول دے تابع ہو کے گزاری ہو سی سبحان اللہ صحابہ کرام علیہ رضوان اور حضور صلی والسلام دی اہل بیت دے واقعات جیویں انسان پڑھ دے اور علماء کو سن دے بعض اوقات بندہ دنگ رہ دے یار انہیں ہو سنگ دے کیونکہ اساں اپنی زندگی اور اپنی سوچاں دے معیار اتے پرکھ دے ہم دے واقعات کو لیکن حقیقت ہے اللہ دے پیاریاں دیا راتاں اللہ دے حضور قیام وچ گزریاں اور ان دے دن اللہ دے ذکر اور آخرت دی فکر چ گزرے اگر انسان اللہ دے رسول دے حکم دے مطابق زندگی گزارے اس دنیا تے بھی کامیاب ہے اور آخرت بھی کامیاب سبحان اللہ یہ دکھ یہ تکلیفاں یہ سکھ خوشیاں سارا کچھ اون ویلے مزہ آندے جی ویلے بندہ اللہ دے رسول دے حکم دے مطابق گزارے میں ان دوائیہ کلمات دے نال اجازت چاہنا اور ولا ایہو گال توارے گوش و گزار کرنا چاہنا کہ حضرات محترم دنیا فنا ہے یہ فنا دی جھو کے لگا وجڑے کوئی پہلو ویندا کہ کوئی بعد وچ ویندے کوئی زندگی دا تھوڑا جا حصہ گزار کے ویندے کوئی زندگی دا زیادہ حصہ گزار کے ویندے لیکن یہ لازم ملزوم دنیا تو وجنا تے ہے یہ ایک ایسی تلخ حقیقت ہے کہ کوئی انسان بھول نہیں سکتا اللہ پاک متوفی غلام مرتضیٰ کو جنت الفردوس اعلیٰ مقام عطا فرمائے اللہ پاک دے والدین کو عزا کربا کو رشتہ دارہ کو صبر عظیم تے اجر کثیر عطا فرمائے وما علینا الا البلاغ